بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے ساریاں دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، خوش ہووگے۔ تسیں دیکھ رہے او پینڈو ولاگز۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ صبح صبح 4 وجے the time اے۔ اذان فجر دی ہونے نوں ہلے 1 گھنٹہ باقی اے تے ہن شروع کرن لگے سی اسیں ددھ رڑکنا، لسی بنانی سی۔ تے میں کہیا تہانوں دکھانے آں کہ لسی کداں بنائی دی اے، پنڈ دے وچ اسیں کداں لسی بنانے آں تے اوہ چوں مکھن کداں الگ کردے آں۔ ایہہ سارا کم تہانوں دکھاواں گے۔ تے تسیں پینڈو ولاگز دیکھدے رہو تے اپنا پیار ساڈے تک پہنچاندے رہو۔ آپاں ہن چلدے آں اپنے دیسی کچن دے وچ تے شروع کردے آں لسی رڑکنا تے اوہدے چوں فیر تہانوں کڈھ کے دکھاواں گے مکھن۔ اج میری آواز تھوڑی نکل رہی کیونکہ نیند ہلے پوری نہیں ہوئی، اکھاں چ ہلے وی نیند اے تے لیکن میں کہیا اج تہانوں دکھانا اے اسیں ایہہ والا نظارہ لسی تیار کرن دا۔ آپاں ہن چلدے آں تے شروع کردے آں اپنا کم۔ ہاں جی، ہن اسیں آ گئے اپنے نکے جیہے دیسی کچن دے وچ تے ہن تہانوں اسیں دکھا دئیے پہلے چیزاں۔ ایہہ پیا وا دہی، ایہہ پئی اے چاٹی، جیہڑی اج کل جدید قسم دی ہو گئی آ، تے ایہہ پیا پانی۔ سب توں پہلے ایہہ دہی جیہڑا، ایہنوں ایس چاٹی دے وچ سٹاں گے تے اوہدے وچ تھوڑا جیہا پا داں گے پانی۔ ایہہ پئی اے مدھانی تے فیر تہانوں ہن دکھانے آں کہ کداں کم ہوندا سارا۔ سب توں پہلے دہی چک کے ایہدے چ پاواں گے۔ سارے سٹنا اے؟ لو جی، دہی ایہدے وچ پے گیا۔ اک دفعہ چنگی طرح صاف کر دئیے۔ روکی دا۔ لو جی، دہی ایہدے وچ پے گیا تے ہن ایہہ ہیگی، منٹ۔ ایہہ لگ گیا چاٹی۔ لو جی، ایہہ دہی چلا گیا چاٹی چ تے ایہہ پئی آ مدھانی۔ ایہہ ہیگی آ جی مدھانی۔ تے ہن رکھدے آں ایہنوں تے لا کے کردے آں چالو۔ پہلے ایہدی ایہہ کڈھ لئیے۔ پہلے ایہدے آہ کھول لئیے۔ ایہہ اینا کچھ اس کر کے بنھی دا کہ ایہنوں نا چیزاں کوئی وغیرہ ایہدے اتے نہ چڑھ جان، کیڑے کوڑے جیہڑے، کیونکہ کھان والی چیز آ، فیر صاف ستھری چنگی ہوندی اے۔ چلو جی، مدھانی نکل آئی۔ ایہنوں ہن آپاں لاؤندے آں ایہدے اتے۔ لو جی، مدھانی چالو ہو گئی اے تے ہن ایہہ تقریباً لے گی، تقریباً ہن 15 توں 20 منٹ لے گی۔ تے اونی دیر جا کے ہن میں پایا واں پٹھے مجھاں نوں، تے اونی دیر تک ایہہ تیار ہو جائے گا، مکھن علیحدہ ہو جائے گا۔ تے فیر آپاں آ کے دیکھدے آں ایہدے چوں مکھن کداں الگ کرنا۔ تے ملدے آں تہانوں تھوڑی دیر بعد جی۔ تے ہن مکھن ریڈی ہو گیا، مدھانی کر دتی اے بند۔ تے ہن تہانوں دکھانے آں کہ ایہدے چوں مکھن کداں نکلدا۔ لسی الگ ہو جائے گی، اپروں مکھن الگ ہو جائے گا۔ مکھن جیہڑی آ اوہدی ساری تہہ اپر جم جاندی اے۔ تے پہلے اک دفعہ مدھانی نوں اچھی طرح صفائی کر دئیے۔ صفائی کر کے ایہنوں کپڑے نال پہلے طرح لپیٹ کے رکھ دئیے تاکہ ایہدے اتے کوئی ٹڈی وغیرہ یا کوئی کیڑا وغیرہ نہ چڑھے، کیونکہ آپاں لسی پینی ہوندی آ، اس کر کے ایہدی صفائی زیادہ ضروری آ۔ ایہہ ہے جی مکھن، جیہڑی اپر تسی دیکھ سکدے مکھن دی ماشاءاللہ کنی موٹی تہہ جم گئی اے تے مدھانی دی وجہ توں باہر وی تھوڑا تھوڑا نکل آیا۔ ایہنوں اچھی طرح کر لاں گے صاف۔ صاف کرنے توں بعد آپاں وچوں جھاٹی دے کڈھاں گے پہلے مکھن، فیر تھلے رہ جائے گی لسی۔ تے اگر کسے دا دل کر رہیا، کسے the mood ہے، تے آ جاؤ، تہانوں تازہ تازہ مکھن کھلانے آں۔ ویلکم آ تہانوں جی۔ ہن مدھانی لپیٹ کے رکھ ہون لگی اے، مدھانی لپیٹی گئی اے۔ ایہنوں رکھدے آں آپاں سائیڈ تے۔ اک دفعہ ایہدے تے کور وی چڑھا دئیے۔ ایہہ چڑھ گیا جی ایہدے اتے کور۔ تے آپاں ہن آ جانے آں جھاٹی ول، اوہدے چ دیکھدے آں ہن مکھن کداں الگ ہوئے گا۔ ایہہ ہو رہی اے جی ایہدی سائیڈاں دی صفائی فی الحال۔ پہلے اچھی طرح سارا مکھن سائیڈاں توں وی چک لیا جائے، کیونکہ ویسے فیر ایہہ ضائع ہی ہونا اے۔ اس توں بہتر اے کہ ایہنوں وچ ہی شامل کر دتا جاوے۔ ایہہ ماشاءاللہ تسی دیکھو مکھن دا تازہ تازہ نظارہ، ماشاءاللہ، الحمدللہ، کنا موٹا موٹا مکھن اپر جمع ہو گیا۔ تے ایہنوں آپاں ہن شروع کردے آں۔ سائیڈاں دی صفائی کر لینا زیادہ ضروری اے، کیونکہ فیر اک تے ایہدے نال بازو نہیں گندے ہون گے، جدوں وچوں کڈھن لگاں گے تے بازوآں تے نہیں لگے گا یا کپڑے وغیرہ تے نہیں لگے گا۔ اس کر کے ایہنوں اچھی طرح کر لئیے صاف، اچھی طرح یعنی چنگی طرح کر لئیے صاف۔ لو جی، ایہہ ہو گیا صاف ہن، تے انشاءاللہ تہانوں دکھانے آں ہن ایہدے وچوں کڈھ کے مکھن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، شروع ہو گیا کم، اللہ خیر کرے۔ ہاں جی، ہن ہو گئی اے صفائی اچھی طرح باہروں باہروں، تے ہن آپاں شروع کردے آں وچوں مکھن کڈھنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، آہ دیکھو تسی جی، مکھن آ گیا۔ تے ایہنوں ہن رکھدے آں ایس کولے یعنی کٹورے دے وچ۔ پنجابی چ اسی ایہنوں کہی دا کولا، یعنی کٹورا ہوندا ایہہ کٹوری توں وڈا، اس کر کے ایہنوں اسی پنجابی چ کولا کہی دا تے کٹوری نوں کولی کہی دا۔ ماشاءاللہ، تسی دیکھ سکدے او کہ مکھن کنا بڑا وچوں نکل رہیا۔ اللہ دا شکر اے، الحمدللہ۔ آ جاؤ جی، تازہ تازہ مکھن تہانوں کھلانے آں۔ ویلکم آ تہانوں، تسی آ کے کھا سکدے آ۔ ماشاءاللہ۔ تسی دیکھو جی مکھن، ماشاءاللہ تازہ تازہ مکھن نکل آیا۔ تے ایہہ رہ گئی اے تھلے لسی، جیہڑا تھوڑا بہت وچ باقی آ، اوہنوں وی جلدی جلدی کڈھدے آں۔ کوشش کردے آں کہ اوہنوں جلدی جلدی کڈھیے۔ ماشاءاللہ۔ لو جی، مکھن جمع ہو گیا ایس کٹورے دے وچ، تے ہن مینوں دیکھ کے میرے منہ چ آ رہیا پانی۔ تے آپاں ایہنوں جلدی جلدی کم ختم کریے تے فیر ایہنوں لاواں گے روٹی تے، روٹی تے لا کے تے ایہدے کھاواں گے، مزے لواں گے۔ تے تہانوں وی انوائٹ کردے آں، جے تسی وی تازہ تازہ مکھن کھانا تے آ سکدے آ۔ تسی دیکھ سکدے او ماشاءاللہ کولا بھر گیا مکھن دے نال۔ تے اسی ایہدے نال ہی صبح دا ناشتہ کری دا اے۔ باسی روٹی ہوئے تے اوہدے اپر لگائیے مکھن۔ ایہہ ماشاءاللہ تسی دیکھو جی لسی اے باقی، تے جیہنوں جیہنوں چاٹی دی لسی پسند اے، اوہ آ کے پی سکدا اے۔ ایہہ ہیگا جی مکھن تیار ہو گیا ماشاءاللہ۔ ہن جیہڑی چیز نوں تہاڈا دل کردا، مکھن نوں یا لسی نوں، آ جاؤ تہانوں کرائیے اوہدے نال ناشتہ۔ ایہہ تسی دیکھ سکدے او جی مکھن، کولا بالکل بھر گیا۔ تے تے ہن آپاں چلدے آں تے ایہدا نا کردے آں ناشتہ شروع۔ جی ہن آ گیا ناشتے the time تے آپاں ہن لا کے لیانے آں مکھن روٹی دے اپر۔ ساڈے سیانے بزرگ کہندے آ۔ ایہہ آ گیا جی ناشتہ، چاہ دا کپ تے رات والی جیہڑی باسی روٹی، اوہنوں اسیں کہی دا بیہی روٹی، اوہدے اپر لا کے مکھن۔ جیہڑے ساڈے بزرگ آ، دادے بابے، اوہ وی کہندے آ تے بلکہ ہن تے اسیں ازمائی ہوئی گل اے، کہندے کہ جیہڑی رات دی روٹی اے نا، اوہدے اپر مکھن لگا کے کھائیے، اک تے بندے دے جسم نوں طاقت بہت ملدی اے تے دوسرا ایہدے نال فیر جلدی بھکھ نہیں لگدی۔ تے ہن کردے آں ناشتہ۔ اگر تہاڈا وی موڈ ہیگا اے تے آ جاؤ، تہانوں کرانے آں ناشتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ آ گیا جی مکھن والا نوالا۔ جی، جے کسے the mood ہے تے آ جاؤ، تہانوں ناشتہ کرانے آں، تازہ مکھن، چائے۔ تے ہن میں کر لواں ناشتہ۔ امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ تسیں پینڈو ولاگز دیکھدے رہو تے ایداں دے نظارے اسیں تہانوں دکھاندے رہواں گے، دیسی ماحول تہانوں دکھاندے رہواں گے۔ آپاں ملاں گے انشاءاللہ اگلی ویڈیو چ۔ میں ہن کر لاں ناشتہ۔ تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو تے اگلی ویڈیو چ ملاں گے انشاءاللہ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔